السلام علیکم تمام دوستاں بھراواں دا، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید کردا سارے اللہ پاک دے کرم نال ٹھیک ہوسو۔ تاں اج صبح صبح جا رہے ہیں ڈیرے، روٹین دی ڈیوٹی، لیکن اج تھوڑا جیہا روٹین توں ہٹ کے انج ہے کہ اج کماد لیا ہے تے کماد وڈھنا۔ تے مسئلہ ایہہ کہ کماد میں وڈھیا کدی نہیں، طریقہ نہیں آندا کیویں وڈھیندا۔ تے چلو چیک کردے ہاں کی بندا ہے اگاں جا کے، شاید کوئی پتہ ہوسی تاں اوہنوں پچھ دس کے شروع کردے ہاں۔ اپنے ڈیرے کول اپڑے پٹھے وڈھن، انشاءاللہ واپسی تے اج پٹھے تھوڑے وڈھنے پوسن، کیونکہ کماد ہے نال تے ٹوکا لئی ودے پچھوں رکھیا ہے۔ ٹوکا ایہہ وی لیا منگ کے کسے کول، اپنا اوہ وی کونا، کیونکہ زندگی دے وچ پہلی واری اسی کماد لیا۔ اگے کدی نہ کماد وڈھیا تے نہ پایا تے نہ بیجیا۔ لو جی، بند ہو۔ اگے بندہ کوئی جا تے رہیا ریڑھی والا، جیویں لگدا کماد تے جا رہیا، تے کچھ آئے وی ودے صبح صبح۔ اوہدا مطلب اے کہ میں کافی لیٹ ہو گیا اور ٹائم اس ٹائم ہو گیا ساڈے کول 9 وج کے 39 منٹ ہو گئے۔ تے ایہہ وڈھنا کماد، ایہہ سامنے کھلوتا ہے۔ السلام علیکم چاچا حاکم علی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ول ہو، خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اج کدے نوں ملی پے جاندے ہو؟ چھلیندے ہو مولیاں نے؟ نہیں، چھلیندے رہندے۔ اگے وی آندے ہو؟ ہاں۔ صحیح ہے۔ مڈھوں وڈھیندے ہو کہ اتوں رکھ کے، کتھوں وڈھدے ہو؟ نہیں، مڈھوں رکھ کے وڈھیندے ہاں۔ سارا؟ ہور۔ ہیٹھوں اکی شکی چھڑنی نہیں ہوندی، دوبارہ آونا ہے؟ نہیں، نہیں۔ ہاں۔ اوہ تھلے فٹ ہوندا۔ دوبارہ ہو جاندا ہے۔ صحیح ہے۔ یعنی کہ رگڑ کے وڈھنا۔ وڈھی آیا رگڑ دے بعد۔ صحیح ہے۔ کدوں تک وڈھیندے ہو؟ جدوں اپنے پٹھے بن گئے یا انہاں دی مرضی؟ نہیں۔ ہاں۔ سارا دن وڈھدے رہندے یا اپنے پٹھے بن گئے تے بس؟ بس اپنے ہی وڈھنے تے ہور اساں دا۔ صحیح ہے، گنے انہاں دے۔ گنے انہاں دے۔ ٹھیک، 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 صحیح، صحیح۔ ایہہ جی چاچا حاکم علی ملیا ہے، اوہدے کول کچھ معلومات لے لئیے کہ کیویں کیویں وڈھنا، تاکہ اگاں جا کے پچھنا نہ پوسی۔ دکھیا، اوہ ٹوکا تے لایا کوئی نہیں، جاندا پیا۔ موٹر سائیکل اتھے روک دتا ہے، اتھے جا کے ہن وڈھائی نے، بلکہ وڈھنا ہے۔ ہمارے چاچا جی جیہڑے نا کماد وڈھ رہے ہیں، چاچے ہوراں دے نال رل کے۔ تھک ہی گئے ہو؟ اپنے آپ نال لگو۔ کیویں، سوکھا وڈھنا کہ اوکھا ہے؟ ہاں، سوکھا ہے۔ اچھا۔ تہاڈے آکھے تے لائے تے نہیں تے لائے نہ دیندے۔ ہاں۔ تھبا کماد دا لائے، تھبا کماد دا سی، تھبا پٹھیاں دا سی۔ ایہہ ہن تسی مینوں بھڑکائیندے پئے ہو۔ نہیں، نہیں، تینوں کیا بھڑکاونا؟ ہاں۔ اللہ دا بندہ، فوجی نوں آکھیا کماد لا دے، دو کاری اوکھا ہوندا۔ بالکل صحیح کیتا نے۔ ہن میں کہیا دو ترے دن اج وڈھ کے لے جاونا۔ کیوں؟ ہر روز روز تے نہیں ویندا۔ ہر روز آیا، تھبی رکھی۔ نویں چھٹی مارنی نا۔ 12 بجے۔ نویں چھٹی مارنی۔ شامی آیا 12 بجے آیا۔ اچھا، ایہہ وی صحیح ہے۔ ایہہ سارے چھل کے دیون والے نے کہ مول والے وی ہن کوئی؟ سارے مول والے۔ اچھا۔ کوئی نہیں۔ تساں صحیح کیتا۔ فوجی آکھیا نا، اس سال کاری نوں ذرا ول سکھا لواں۔ اچھا، اگلے سال ٹرین ہونا۔ ٹرین ہونا، اپنا وی ہے نا۔ سن لو۔ ہن رکھنا کہ توں فل مڈھوں۔ ہاں؟ نظر نہیں آوے پچھوں کھگے شگے۔ آ کھگے نظر نہیں آوے تے ہیٹھوں ہی نہیں پٹنا۔ اچھا۔ ہاں۔ معلومات کجھ ہور وی لے لئی مزید۔ تے ہن اسی شروع ہوندے پئے آں۔ باقی عوام تے کافی اس سائیڈ تے لگی ہوئی ہے۔ کجھ عوام وکھا سکے ہاں تے کجھ چونکہ عورتاں وی ودیاں نیں، اس واسطے ویڈیو نہیں بنائی۔ ہاں، اسی ہتھ لاواں اس سائیڈ توں نیڑے نیڑے، جدوں ریڑھی سوکھی آوے۔ تے بسم اللہ انشاءاللہ پڑھدے ہاں۔ دو تھبیاں وڈھ لیاں۔ وڈھا تے ہے، پتہ نہیں ہن صحیح وڈھدے پئے کہ غلط وڈھدے پئے۔ زین وی آ گیا پچھوں ریڑھی لے کے، ایندے تے لوڈ کرساں انشاءاللہ۔ تھوڑا اگاں لئیے، لئیے۔ اتھاں ہی چھوڑ دے۔ ہاں، بنھا لگا کے اتھاں ہی چھوڑ دے۔ اسے دے نال بنھی جا۔ ہاں، کماد تقریباً اساں وڈھ لیا ہے۔ تے جلدی ہو گیا، لیکن وڈھن کافی اوکھا ہے، زور لگدا ہے۔ ہن اسی کھا رہے ہیں بادام، مینوں وی دے وچوں۔ چل، زور لگ گیا ہے، اس واسطے ہن نال بادام لے کے آئے ہاں کھاون واسطے۔ ہن کھا رہے ہیں۔ ہو گئے؟ ہو گئے؟ کتنے ہن؟ تے دو ساڈے ہن۔ دو پورے ہوئے؟ بس امید ہے بڑے ہوسن۔ تھوڑے جیہے لدن نال رہ گئے نے، لدینے، فیر پٹھے بننے۔ چلو جاون دے۔ او پٹھے لے جانے، میں آندا پیا۔ پٹھے، کماد والا تقریباً لد کیتا، زین نوں لے چلدا تے میں موٹر سائیکل لے کے تے چلدا۔ کم ٹوکا ہی رکھ لوی۔ اے چاچو وزیر ہیں جی، سپیشل۔ ٹوکا تھاں ہی رکھدے ہیں، روز روز لے آیا نہیں جاندا۔ اے روم ہے سپیشل، ڈیرے واسطے بنایا چاچو وزیر دا۔ ہن اسی پہنچ چکے ہاں تقریباً اپنے پٹھیاں ٹک تے۔ ریڑھی پہلے پہنچ گئی، پٹھے وڈھنے کجھ، بلکہ دو دن اج وڈھنے، صبح چھٹی مارنی۔ داتریاں ساریاں چاہیے؟ اے سارے وڈھ وی تھوڑے جیہے۔ وکی، کی حال ہے؟ اور آ گل سن، کیہڑا فون رکھیا ہویا؟ ہیں؟ نیٹ چلیندا ہے؟ میرا چینل ویکھیا ہے؟ نہیں۔ کھول آ، تینوں میں دساں۔ چینل توں نہیں ویہندا یار، توں چینل دے وچ آونا ہے۔ نہیں، یوٹیوب کھول تے دس۔ اک سبسکرائبر ودھوا لوی۔ وکی دا نیٹ کم نہیں کر رہیا، اس واسطے نمبر دے رہے ہیں، واٹس ایپ کرسی۔ تے 0324۔ شوکا، کی حال ہے؟ اور ہاں، گل کدھر پھرنا؟ چلائی کسے نے؟ کال کینوں لائی؟ کال آیا کسے بندے نے لائی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ویڈیو اپنے وکھا رہے ہیں بندے کو۔ اوہو۔ ویکھے ای؟ آیا چینل کہ نہیں؟ آ گیا۔ ہو گیا، بند ہو گیا۔ ویندا پے؟ ہاں جی، ہاں جی۔ کوئی نہیں۔ پریشان ہے۔ ٹائر چیک کرو۔ ایہہ کتھے جانا تھا جی؟ لئیے جانا، لئیے۔ صحیح نظر آ رہا ہے۔ اے لئیے جانا جی موٹر سائیکل۔ اتے مستری صاحب، کی حال ہے؟ آج ڈیوٹی لگی ہے نا؟ کٹائی ہو رہی۔ ایہہ گل تاں ہے۔ کدے اتے؟ کدے جاونا؟ آہ ریان کتھے پیا؟ آہ ریان توں چا کے آندا اے؟ ہیں ریان؟ آہ ریان کہاں چا کے آندا؟ توں آندا اے؟ کون بیٹھا وچ؟ آہ کون؟ کدے؟ کی چا؟ کی چا؟ کی چا؟ اوہو۔ دوائی لین جاونا اے اج؟ ہیں؟ جاونا اے؟ نہیں جاونا؟